الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الرسل والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم يجدك يتيما فآوى قال النبي صلى الله عليه وسلم ما بين بيتي ومنبري روضة من رياض الجنة. صدق الله العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما ربي زدني علما ربي زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. پتھر کو یوں تراشا نگینا بنا دیا، پتھر کو یوں تراشا نگینا بنا دیا، صحرا کو مسکرا کر مدینہ بنا دیا، دونوں جہاں کے پھولوں کو نچوڑ کر رب
نے مرے نبی کا پسینہ بنا دیا۔ حضور آئے تو سر آفرینش پا گئی دنیا، اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا۔ بجھے چہروں کا زنگ اترا، سوتے چہروں پہ نور آیا۔ حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا۔ محمد گر چاند ہے تو ستارے ہیں صحابہ، واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ۔ یا رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ درود شریف سب اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ درود پاک سارے نے پڑھ لیا، جڑے بڑے بڑے حضرات اتھے آؤ سامنے، بچے سائڈ پہ، بچے سائڈ پہ، بڑے بڑے حضرات سارے بیٹا تسی سائڈ پہ ہو، تھوڑا تھوڑا تسی بھی قریب قریب آ جاؤ۔ آجو آجو آجو، ماشاءاللہ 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 ماشاءاللہ۔ درود شریف پڑھ لو، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل واجب المکرم واجب الاحترام حضرات علماء کرام، بزرگوں، عزیز بھائیوں، قابل قدر قابل صد احترام با پردہ با حیا اسلامی ماؤں، معززات مکرمات بہنوں، تساں حضرات دی اس جامعہ مسجد علی المرتضیٰ اور مدرسہ صدیق اکبر دے اندر غالباً دوسری مرتبہ تہاڈی زیارت اور حاضری دا شرف حاصل ہو رہا ہے۔ اللہ پاک میری اور تہاڈی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔
اللہ پاک ساڈا اج دا مل کے بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول فرما کے تے ساڈے لئی ذریعہ نجات بنائے۔ محبی مخلصی حضرت مولانا علامہ قاری محمد طاہر رشید صاحب دامت برکاتہم العالیہ انہاں دی پرخلوص دعوت اور ترغیب تے حاضری دا موقع ملیا ہے۔ اللہ پاک حضرت دی عمر علم عمل اندر برکت عطا فرمائے۔ ربیع الاول دا ماہ مبارکہ اس دے اے آخری ایام گزر رہے نے۔ اللہ پاک سانو اسی طرح کملی والے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وصحبہ وسلم دے نام تے اس طرح دی خوبصورت محفلاں سجان دی اور محفلہ کران دی توفیق عطا فرمائے۔ میرے تو قبل ملک دے تسی معروف ثنا خان سن چکے ہو، بڑے خوبصورت انداز نال نعتاں پیش کر رہے سن تے ماشاءاللہ انج دیاں نعتاں سنا کے گئے کہ تانوں نیند آ رہی۔ حالانکہ اگر گھڑی وال دیکھیے تو ٹائم کوئی نہیں، کی ٹائم ہویا جی؟ وہ 9:45 ٹائم ہے، کوئی ٹائم نہیں۔ ساڈا عشق اور ساڈی محبت یہ ہے کہ اسی جتنے بھی تشریف فرما کملی والے دے سارے اسی محبوب ترین محبت کرن والے پیار کرن والے تے ساڈا نعرہ کی ہوندا ہے کہ حرمت رسول پر جان بھی قربان ہے۔ اسی طرح ہے تے میں دیکھ رہا ماشاءاللہ تسی جان قربان نہ کرو، تھوڑا جا ٹائم قربان کرو۔ تاڈے چہرے جڑے نا مرجائے اچھے نہیں لگدے، چہرے انج کھڑنے چاہیے نے جویں گلاب دے پھول کھڑ۔ اجے تے کوئی ٹائم نہیں ہویا، تسی انج مرجا کے بیٹھے ہن مولوی صاحب آئے نے پتہ نہیں کی کھڑا کرن گے، کدوں ساڈی جان چھڈن گے۔ انشاءاللہ میرا ایمان تہاڈا بھی ایمان ہے کہ اے کار اللہ دا، اس گھر وچ بیٹھ کے ساہ لینا بھی عبادت۔ علماء موجود نے پوچھ لینا، اس گھر دے اندر بیٹھ کے کملی والے دا ذکر سننا یا کرنا بھی عبادت ہے۔ تے تسی یہ نہ سمجھنا بس اسی ویسے بیٹھے ہیں پتہ نہیں کوئی لنگر پانی ملنا ہے کہ نہیں۔ انشاءاللہ وہ تے ملے گا ہی ملے گا، جو نصیباں چ ہے مل کے ہی رہے گا۔ لیکن اے جیڑا اللہ پاک نے ساڈی نسبت کملی والے دے نال ملا دینی ہے نا، اجے اسی اٹھ کے گھراں چ نہیں پہنچنا، عرش معلا تے ساڈی حاضری لگ جانی۔ اللہ پاک جانن دے باوجود پوچھن گے ہاں بھئی کتھوں آئے ہو فرشتیو؟ انہوں نے کہنا مولا چنیوٹ دا ایک محلہ سی صدیق آباد،
اللہ نے کہنا اچھا صدیقہ بات تے صدیق تے میرے مصطفیٰ دا وفادار ہے، صدیق تے کملی والے دا یار ہے۔ او بھئی اینی یاری تے اینی وفا تے جبریل نہیں کیتی جنی صدیق کیتی ہے۔ اج بھی مدینے جاؤ، اللہ تانوں لے جائے عمرے تے گنبد خضرا چ ایک پاسے ابو بکر ستے پے نے، ایک پاسے عمر ستے پے، تے اللہ پاک پوچھن گے کی چاہندے سان مولا؟ او چاہندے سان سانو معاف کر دے۔ اللہ کہن گے تسی گواہ ہو جو میں سارے گناہاں تے رحمت دی قلم پھیر کے سب نو معاف کر۔ سودا سستا ہے مہنگا؟ تے تسی بادشاہ دے مہمان ہو، بادشاہ دے گھر وچ آئے ہو، بیٹا تسی خاموش ہو جاؤ بھائی، تہاڈی مہربانی میں پھر گفتگو نہیں کر سکاں گا۔ اللہ اللہ پاک نے اچھا میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نام لواں تے کی کہو گے؟ یہ گل سمجھ آئے پھر کی آکھنا ہے؟ میرے استاد محترم ساڈے شیخ امام الخطبہ حضرت اقدس حضرت مولانا محمد ضیاء القاسمی سب کو رحمت اللہ علیہ حضرت فرماندے ہوندے سن اپنے خطاب چ کہ سامین جڑی ہے سبحان اللہ کہندے نے نا، انہاں نو اجر تے ملنا ہے، ایک باری سبحان اللہ کہیے جنت چ او تے لگنا ہی لگنا ہے، لیکن خطیب لئی نا تھوڑا پٹرول دا کام بھی دینا، سبحان اللہ۔ تے تسی انشاءاللہ جننے کی دیر ذوق نال بیٹھے میں انی گفتگو کرنی ہے، تاڑے تے مسلط نہیں رہنا کہ اج تسی پھس گئی جان شکنجے اندر جیویں ویلنے وچ گنا، رونو کہہ روے محمد ہون روے تمنا۔ جنہ کو تسی محبت نال سنیا نا میں انی کی دیر گفتگو کراں گا۔ میں چاہنا کہ میرے حال تہاڈی توجہ رہے، کوئی آئے جائے کسی حال توجہ نہیں، کیونکہ میرا ایمان تے تہاڈا بھی ایمان ہے کہ کملی والے تو نہ کوئی عظمت والا ہے تے نہ کسی دی بات میرے نبی تو بلند شان والی ہے، تے کسی حال دھیان نہیں کرنا، انشاءاللہ میرے حال دھیان کرو گے ایمان بھی تازہ ہوئے گا تے گل بھی سمجھ آئے گی۔ کی خیال ہے پھر شروع کریے؟ ذرا ایک باری کہو سبحان اللہ۔ اللہ پاک نے اس ساری کائنات دے اندر ایک جماعت نو تیار کیتا۔ اج اس محفل دے اندر، اج اس مسجد دے اندر حضرت مولانا قاری طاہر رشید صاحب نے جلسہ رکھیا تے ایک جلسہ میرے نبی دی سیرت دا رب نے رکھیا سی۔ ایتھے الحمدللہ اسی سارے لوگ جلسہ سنن آئے ہیں، تے جیڑا جلسہ اللہ پاک نے کیتا سی اوتھے خطاب کرن والا خود خدا سی، سنن والے انبیاء سی۔ نبی، رسول، پیغمبر، اللہ پاک نے سارے نو کہا بھی میں آج پہلا جلسہ سجایا ہے تے موضوع رکھیا ہے شان مصطفیٰ، تے تسی بھی یہی موضوع رکھیا نا، اللہ دی ادا زندہ ہو گئی۔ تے اللہ پاک نے 1,24,000 انبیاء علیہ السلام پیدا کیتے، انہاں نو شانہ دیتیاں، انہاں نو عظمتہ دیتیاں، انہاں نو مقام دیتا، انہاں نو مرتبے دیتے، انہاں نو زلفاں دیتیاں، انہاں نو چہرے دیتے، انہاں نو اکھیاں دیتیاں، رخسار دیتے، نک دیتا،
ہونٹ دیتے، زبان دیتی، کردار دیتا، گفتار دیتی، انہاں دا بیٹھنا اٹھنا کھانا پینا اپنی جگہ تے، پر میرے مصطفیٰ دا اپنی جگہ تے اللہ کہندے نے سارے نبی ایک پاسے کملی والا ایک پاسے تے میں انج کہاں گا کہ سارے نبی آئے مقتدی بن کے تے میرا نبی آیا امام بن کے۔ آقا علیہ السلام اجے دنیا تے تشریف نہیں لے آئے تے اللہ پاک نے کملی والے دیاں تمہاں پہلے ہی پا دیتی، تعارف پہلے ہی کرا دیتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نام کی سی؟ سارے ذرا لو۔ میرا ایمان ہے جیڑا بندہ لیندہ ہے نا زبان بھی پاک ہو جاندی ہے دل بھی پاک ہو جاندی ہے۔ محمد صلی اللہ علیہ وسلم بن عبداللہ بن عبد المطلب بن عبد مناف، اللہ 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 پاک نے نا ایک گلشن سجایا تھے، اس گلشن دے اندر سردار عبد المطلب دے گھر وچ آئے حضرت عبداللہ تے روایات دے اندر آندے بڑا حسن بڑا جمال بڑا کمال، نئی نئی شادی نیا نیا نکاح نئی نئی میری اور تہاڈی اماں آمنہ رضی اللہ تعالی عنہا کار تشریف لے آئیاں تے حضور اقدس صلی اللہ علیہ وسلم دے نانا جان دا سارے نو نام پتا ہونا آگے دسیا سی میں حضور دے نانا جان دا نام سی حضرت واہب، یاد رکھو اسی مسلمان ہاں۔ نانا دا نام کی سی؟ واہب تے نانی دا نام سی حضرت برہ۔ حضرت عبداللہ تجارت لی چلے گئے، کاروبار لی چلے گئے، کئی دن گزر گئے کئی مہینے گزر گئے تے کملی والے دے ابا جان حضرت عبداللہ واپس نہیں آئے۔ اماں آمنہ گھر بیٹھیاں پریشان ہوئیاں، مولا اجے تے میں رج کے عبداللہ دا دیدار بھی نہیں کیتا۔ سبحان اللہ تے کہو یا اللہ میں تے اجے اپنا باق پن نہیں دکھایا، انی جلدی جدائی۔ امی فرماندیاں نے میں پریشان ہو گئی تے سردار عبد المطلب آقا دے دادا جان کو آئی، ابا جی بیٹی، ابا جی کوئی عبداللہ دی خیر خبر نہیں آئی، تجارت لی گئے مڑ واپس ہی نہیں آئے، کوئی خیر خبر دا پتہ کراؤ۔ سردار عبد المطلب اٹھے، اپنے بیٹے حارث نو بلایا، عباس نو بلایا، بیٹا میرا پتر عبداللہ تجارت لی گیا ہے، کوئی خیر خبر لے آؤ۔ لوگوں جدوں ویر گئے خبراں ملیاں کہ حضرت عبداللہ کملی والے دے ابا جان دنیا تو انتقال کر گئے۔ سائے پسند نہ آئے پروردگار کو، بے سایہ کر دیا اس سایہ دار کو۔ قرآن کہندے الم یجد کا یتیمن فآوا، آقا اجے دنیا تے نہیں آئے، والد دنیا تو ٹر گئے۔ امی فرماندیاں نے جدوں مینوں خبر ملی پیغام ملیا تے مینوں انج لگا جی میں میرے پیراں دے ہیٹھوں زمین نکل گئی۔
آسمان پھٹ گیا ہوئے. امی فرما دیا نے ہن میرے آنسو تھم دے ہی نہیں. مولا میں کی کراں؟ اسے پریشانی نو لے کے انہا آنسوان نو لے کے رات دی تاریکی دے اندر رات دے ہندیرے دے اندر اماں اٹھیاں تے بیت اللہ چاہ گئی. اللہ تعالیٰ سارے نو مکے لے جائے. الہ العالمین نے اعلان فرمایا. سبحان اللہ یار تاڑی شارٹ ہو رہی ہے. آئی اماں آئی بیت اللہ دے اندر تے سب تو پہلے میری ماں نے بیت اللہ دے اندر آ کے طواف کیتا تے اماں دی زبان تے جملہ آیا لبیک اللہم لبیک لا شریک لک لبیک. اے میرے رب کریم دیکھ میں کون تیرے دروازے تے آئیاں پروردگار عالم یہ میرے وال غور کریں تے مینو آمینہ کہندے نے. ربا یہ میرے وال غور کریں تے مینو عبداللہ دے کاروالی کہندے نے. یہ میرے وال غور کریں تے عبدالمطلب دی نو تے بہو کہندے نے. ربا میں تیرے دربار تے اس لئی آئیاں کہ تصورات دی دنیا دے اندر میں بابے آدم نو دیکھیا تیرے دربار تے بابے نوح نو دیکھیا جدو کشتی طوفان دے اندر پھسی تے واجہ تینو ماریاں. میں زکریہ نو دیکھیا تیرے دربار تے میں یحییٰ نو دیکھیا تیرے دربار تے میں تیرے کلیم نو دیکھیا تیرے دربار تے چیخا دے اندر تیرے خلیل نو تینو پکار دیاں دیکھیا تیرے دربار تے آج میں بھی تیرے دربار تے آئیاں. کیوں تیرے دربار تے آئیاں؟ امیر بھی تیرے دربار تے آئے غریب بھی تیرے دربار تے آئے فقیر بھی تیرے دربار تے آ کے دامن پھیلا کے تے تیرے کولو اولاد منگ دائے. تے ربا میں بھی تیرے دامن پھیلا کے سامنے آرزو کرنیا. ربا ایک بیٹا عطا کر. اجے تک میرے گلشن دے اندر کوئی پھول نہیں کھڑیا. ربا عبداللہ دنیا تے کوئی نہیں میرا تے ویر بھی دنیا تے کوئی نہیں کہ جدے سہارے میں زندگی بسر کر لوا. تے یا اللہ میں تیرے دربار تے خواہش لے کے آئیاں تے شرط نال لے کے آئیاں. ربا بیٹا دینا تے بیٹا انجدہ عطا کر جدا مکھڑا عبداللہ ورگا ہوئے. ربا بیٹا عطا کر جدیاں زلفہ عبداللہ ورگیاں ہون. بیٹا انجدہ عطا کر جدا نک بھی عبداللہ ورگا ہوئے. بیٹا انجدہ عطا کر جدے رخسار بھی عبداللہ ورگے ہون. بیٹا انجدہ عطا کر جدے ہونٹ بھی عبداللہ ورگے ہون. بیٹا انجدہ عطا کرنا جدا سینہ
ना अब्दुल्ला वर्गा होवे बेटा इंजदा था कर कि जदों मेरे आंगन दे अंदर मेरे वेड़े दे अंदर मेरी हवेली दे अंदर मेरा लाल चलदा चलदा होवे ते अब्दुल्ला दी टोर दी झलक नजर आए अरशा तो आवाज आंदी है नी आमिना तो अपनी अकल फहम दे मुताबिक मेरे कोलों बेटा मंगया मैं ते अल्लाह वा काल अल्लाह ताला अल्लाह ला इलाहा इल्ला हुवल हय्युल कय्यूम। मैं रब्बा ते मैं ऐलान करना आमिना बेटा तेरा होएगा नबी मेरा होएगा मैं इंजदा बेटा देंगा तो मेरे कोलों बेटा मंगिया नबी नहीं मंगिया बेटा मंगिया रसूल नहीं मंगिया बेटा मंगिया पैगंबर नहीं मंगिया मैं इंजदा बेटा देंगा कि तेरी दुआ आखिरी होएगी मेरी अता आखिरी होएगी। ईमान ताज़ा होया जी सुभान अल्लाह शाट थोड़ा थोड़ा आगे थोड़ा जिहा आगे आ जाओ माशाअल्लाह। अल्लाह पता की कहंदे ने हाय हाय तवज्जो मेरे अल अल्लाह कहंदे ने आमिना तेरी दुआ आखिरी ते मेरी अता आखिरी तू दुआ दी इंतहा कर दे ते मैं अता दी इंतहा कर दियांगा। अम्मी फरमादिया ने मैं खुशी खुशी घर आई ते लोगों मैं की देखिया कि हुण मैं जिन्ना रावां चो गुजरा ना पहाड़ मैनू सलामी देन मैं जिहड़ियां गलियां चो गुजरी ते मैं देखिया कि दरख्तां दियां शाखां चुक चुक के मेरे कदमां दे बोसे ले ते ये मेरे पैरां दे हेठ पत्थर दी कैंकर आ जाए कली नालों नरम ये मैनू कोई ठोकर लग जाए तो इंज लगदा है कि रेशम नालों पत्थर नरम। अम्मी फरमादिया ने मैं चलदी चलदी घर आ गई हुण जेड़ी चार पाई ते मेरा हाथ आया उथे भी खुशबू दीवार ते हाथ लगा उथे भी खुशबू जेड़े बिस्तर ते मैं बैठ गई उथे भी खुशबू हर पासे खुशबुआं दे हुल्ले आए महका आईयां लबटा आईयां ते मैं चार पाई ते लेटी। अम्मी फरमादिया ने मैं की देखिया कि 14वीं दा चंद ना टुट के मेरे वेड़े विच आया। मैं क्या मौला चंद ते आसमान ते चमकदा है आवाज आंदी है जेड़ा चंद तेरे घर चढ़न लगा है ए चंद नू रोशनी ओदे नूर दे अनवारात चो मिली है। ते अम्मा कहंदियां ने सुभान अल्लाह कि मैं चंद नू मुखातिब करके क्या वे आसमान दिया चंदा मुड़ मुड़ मेरे घर दे चक्कर क्यों पिया लाना है। ते आसमान दे चंद ने आख्या आमिना मैं इस लई चक्कर ला रहा कि जेड़ा चंद तेरी गोद विच आन वाला ओ सिर्फ चंद नहीं उन्हों क़यामत तक लोग आखणगे काली कमली वाला आ रहा जे आ रहा जे। अजे तक मेरे आका दुनिया ते तशरीफ नहीं लेके आए
ہر پاسے رولا پہ گیا، ہر پاسے اعلان ہو گیا، آ رہے میرے آقا آ رہے، اللہ اکبر یا حیو یا قیوم۔ کملی والے دی اماں فرما دیا نے لوگوں میں کروں اپنا کڑا چکیا پانی پرن لئی، چل دیاں چل دیاں چل دیاں تے میں کھوتے آ گئیاں تے میں دیکھیا مائیاں پینا بچیاں بڑے اے نوجوان پانی لین واسطے سارے کھڑے میں دیکھ رہی ہاں تے میں جا کے کیا نہیں پانی کیوں نہیں پیاں بھر دیاں تے ساریاں عورتاں آکھن لگیاں آمنہ کھوہ وچ پانی کوئی نہیں، اسی پانی کتھوں لانگے تے جدو میں تیان کھوہ وچ ماریا اللہ دی قسمیں اے پانی وچوں پانی کھوہ وچوں پانی ابل ابل کے باہر آیا تے باہر آ کے میرے قدماں دے بوسے لے رہا تے نالے آواز کی آندی ہے کہ پانی کناریا نالا جاندہ جد میں کھوتے کھڑ دی۔ سبحان اللہ اچھی پانی کناریاں نالا جاندہ جد میں کھوتے کھڑ دی، بھر لیندی سی ڈول میں اپنا برکت دن دن بھر دی، بہو سونا سونا بہو سونا تیرا آمنہ مائی دلدار تیری صاحب اماں کہندیاں نے میں پانی پریا۔ اچھا سمجھ آ رہی ہے نا؟ اللہ تعالیٰ سلامت رکھے۔ امی کہندیاں نے میں پانی پریا تے مشکیزہ لے کے میں اپنے ویڑے وچ آ گئیاں تے ادھروں اللہ پاک نے حضرت جبریل نو زمین تے بھیجیا، جبریل جی رب جلیل جلدی کر زمین تے چلا جا۔ اللہ جا کے کی کرا؟ فرمایا آج میرا سونا آ رہا، دنیا دے اندر چلا جا، دنیا دے ذرے ذرے کولو انہاں دی خواہش دا اظہار کرا تے کملی والے دے صدقے آج میں ہر کسے دی خواہش پوری کرنا چاہنا۔ جبریل دنیا تے آ گئے، آسمان نو پوچھیا، بلندی منگی، میرے نبی دے صدقے عطا ہو گئی، ستاریاں نے روشنی منگی، میرے نبی دے صدقے عطا ہو گئی، چاند نے چاندنی منگی، میرے نبی دے صدقے عطا ہو گئی، سورج نے کرنا منگیاں، میرے نبی دے صدقے عطا ہو گئیاں، دریاواں نے روانگی منگی، میرے نبی دے صدقے عطا ہو گئی، پلہ نے مہک منگی، میرے نبی دے صدقے عطا ہو گئی، نبیاں نے نبوت منگی، میرے نبی دے صدقے عطا ہو گئی، ابو بکر نے صداقت منگی، میرے نبی دے صدقے عطا ہوئی، عمر نے عدالت منگی، میرے نبی دے صدقے عطا ہوئی، عثمان نے سخاوت منگی، میرے نبی دے صدقے عطا ہو گئی، علی نے شجاعت منگی، میرے نبی دے صدقے عطا ہو گئی، کسی نے بہادری منگی، میرے نبی دے صدقے عطا ہو گئی، ولیاں نے ولایت منگی، میرے نبی دے صدقے عطا ہو گئی، امتیاں نے شان منگی، میرے نبی دے صدقے عطا ہو گئی۔ لوگوں اللہ کہندے نے آج میرا نبی آ رہا، میرا نبی سب تو وڈا تے آمد دا ٹیم بھی وڈا ویلا ہونا چاہی دائے، تہجد دا وقت ہے، صبح صادق دا ٹیم ہے، 4 بج کے کچھ منٹا تے کملی والے دی آمد ہو گئی، تے جدو کملی والے دی آمد ہوئی تے ہر پاسے رولا کی بہ گیا کہ آ گئے مصطفیٰ مرحبا مرحبا۔ تسی تے ماشاءاللہ کدی کدی پھسنا ہوندہ ہے، سال بعد تسی پھسنا
جلسے ہیں تے الحمدللہ ثم الحمدللہ میں تے ہر جگہ تے کہنا میں حضور دا مراسی ہیں وہ چودھریاں دے مراسی ہوندے نا وہ پیڑھی پھر گا کے سناندے تے انہاں نوں انعام دتا جاندا تے میں کہ میں اپنے آقا دا مراسی بن جا کل حضور دیکھ کے کہن آ جا تیرا دل منیا تاوی تو میری تعریف کیتی نہیں منیا تاوی تعریف کیتی الحمدللہ ثم الحمدللہ 1.5-2 مہینے ہو گئے روزانہ سفر روزانہ بولنا تے اے سبحان اللہ جیڑی تسی کہندے ہو نا اے اوپر جدو آسمان دی طرف جاندی ہے آسمان تو اللہ دی رحمت برستی ہے پھر ساڈا کام بن جاندا ہے اللہ کہندے نے کریں تعریفاں کملی والے دیاں تے کیویں تیری آواز نہ کھولاں او تو حضور دا جدو بانی مراسی گیا توجہ کرنا آ گئے مصطفیٰ مرحبا مرحبا آج دنیا میں خیر الورا آ گئے آج دنیا میں خیر الورا آ گئے مصطفیٰ کہہ دیو مرحبا اے آقا دی آمد آمد دا ٹائم اللہ امی فرماندیاں نے میرے آقا دنیا تے آئے میرا گھر انج روشن جویں میرے گھر دے اندر نا سورج چڑھیا ہو آقا دنیا تے آئے تے میرا گھر روشن آقا دنیا تے آئے میری گود روشن آقا دنیا تے آئے اے پورا مکہ روشن آقا دنیا تے تشریف لے آئے اے پورا سعودیہ روشن آقا دنیا تے آئے اے سارا جہان روشن ہو گیا امی کہندیاں نے لوگو جدو میرے نبی دنیا تے آئے تے دادا جی نو خبراں ملیاں دادیاں نو پوتریاں نا بڑا پیار ہوندا ہے پتر ماردا ہوئے نا تے دادا کہے او نا مار سو یہی تے میری کمائی ہے دادا جان نو پتہ لگ گیا کہ کملی والے آئے دادا جی نو پیغام ملیا پگڑی رکھنی پھول گئی جتی پانی پھول گئی تے دوڑ دے آمینہ دے گھر آ گئے تے پورے مکے چیلان ہو گیا اللہ پاک نے عبداللہ دے گھر کاکا دے دیتا آمینہ نو نور نظر مل گیا آمینہ دے گھر لخت جگر آ گیا تے ہر پاسے جدوں رولا پہ گیا تے سارے کی کہہ رہے نے آمینہ لکھاں ہو وڑت نو مبارکاں آمینہ لکھاں ہو وڑت نو مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا دنیا ساری عزلتوں سے جیند منتظر دنیا ساری عزلتوں سے جیند منتظر بن کیوں خیر الانام آ گیا آمینہ لکھا ہو ونت نو مبارکہ آمینہ لکھا ہو ونت نو مبارکہ اے ساریاں آئیاں مائیاں دائیاں تے ہر پاسے رولا پہ گیا کہ کملی والے آ گئے احمد مجتبہ آ گئے محمد مصطفیٰ آ گئے صاحب مزمل آ گئے صاحب کوثر آ گئے صاحب یاسین آ گئے طٰہٰ دی عظمت والے آ گئے مائیاں دائیاں کملی والے دے بوئے تے آئیاں جدوں آئیاں نا ساریاں کہنے گے ہاں ہائے نہیں کڑے انج دا بچہ تے کدی دیکھیا ہی نہیں
ذوق پیدا کرو, ذوق تھوڑا. اگر تسی ذوق پیدا نہ کیتا میں سویرے 4 بجے تک تانوں نہیں چھڈنا. اے جڑے تسی منہ بنا کے بیٹھے ہو ذرا تھوڑا جہا مسکرا کے مٹھی مٹھی کہو سبحان اللہ. اللہ توجہ. اے مائیاں دائیاں آئیاں. دوجی نے دیکھیا ہائے نگاما مکے چ انج دا لال. بچے تے بڑے چکے نے, بڑے کھڈائے نے, بڑیاں نو دودھ پلایا ہے, پر ایہو جہا نہیں. ہن پتہ ساریاں کی کہن لگیاں, سمجھ آ رہی ہے؟ اے ذرا گوڈے چھڑ جو, اگے آؤ تھوڑا جا, اور اگے آؤ, تھوڑا تھوڑا اگے آ جاؤ. ماشاءاللہ ماشاءاللہ. اللہ تانوں لے جائے مدینے تے میں بھی تاڈے نال جاواں حضور دے روزے گنبد خضرا تے, ہیں گنبد خضرا دے مکینہ نو بھی دیکھیے. ہیں سبحان اللہ کہہ دیو. اے ایک اگے آئی نکڑے پچھاٹ مائی بڈھی سی سیانی, کیا ماشاءاللہ نک کڈا سونا ہے. اے انج لگدا ہے نک سارا نا, اے بالا نو چپ کراؤ بھئی, اے نک سارا آمنہ تے وے. چل نہیں چل. اے دیکھیا نا اے جڑا متھا ہے اے تے عبداللہ ورگا. ایک ہور اگے آئی دائی, انہیں کیا اے دے ہونٹ دادے ورگے. ایک ہور آ کے کہنے لگی اے دے ہاتھ جڑے نے اے تے مینوں انج لگدا سارے نانے تے نے. اس زمین تے گلاں ہو رہیاں, کوئی کہہ رہا ہے عبداللہ ورگا, کوئی کہندا ہے دادے ورگا, کوئی کہندا ہے نانی ورگا, کوئی کہندا ہے نانے ورگا. یہ سارے گلاں پہ کردے نے. عرشاں تے اللہ نے کہا جبریل جی رب جلیل, فرمایا ذرا جا نا کملی والے دے قدماں چ تم ہی جا تے میرا میسج تے میرا اے پیغام لے کے جا. اے کوئی کہندا ہے دادے ورگا, کوئی کہندا ہے دادی ورگا, کوئی کہندا ہے عبداللہ ورگا, کوئی کہندا ہے آمنہ ورگا. یا اللہ میں کی کرا؟ فرمایا جا کے اعلان کر دے کہ ورگے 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 والا میں رب نے ورگا پاڑ دیتا. عرشاں تے اعلان کرنا کہ عرشاں تے نہ کوئی میرے ورگا, فرشاں تے نہ کوئی اے دے ورگا. اے کملیاں تے چلیاں آندیاں نے عبداللہ ورگا, میں تے او ورگا ہی پاڑ دیتا. نہ تیرے ورگا نہ میرے ورگا. یا اللہ پھر ایک دے ورگا. آواز آندی کہیں کشائی نہیں بدر بھی شرمایا ہے, جب سے سرکار کا رخ زیبا نظر آیا ہے. اے آئیاں دائیاں مائیاں دادا جان بھی آ گئے. کڑے آمنہ تینوں لکھ لکھ مبارکہ ہون. اے بیٹا بڑا حسین ہے, اے بیٹا بڑا نازنین ہے, بیٹا دل نشین ماں جبین ہے. اے میری بیٹی آمنہ اے بیٹے دا نام کی رکھیا؟ میری تے تیری اماں بول کے کہندیاں نے ابا جان میں سنا اے دا نام بچے دا احمد رکھ دیتا. احمد تو کی مراد ہے چنے اٹھ دے رہن والیا, جڑا نبیاں رسولاں پیغمبراں تو بڑھ کے, صحابہ تو بڑھ کے, اتقیاء تو بڑھ کے, صلحاء تو بڑھ کے, ولیاں تو بڑھ کے, ساری کائنات تو بڑھ کے اللہ دی حمد بیان کرن والا ہووے انہوں احمد کہندے نے. تے دادا جان نو اماں کہن لگیاں ابا جان تسی کی نام رکھنا ہے؟ بیٹی میں راتی بستر تے ستا تامی اکو نام ہے, یہ میں خواب دے اندر دیکھیا تامی اکو ہی نام ہے. میں جنت دیاں وادیاں چ گیا تامی اکو ہی نام ہے. میں حورا دیاں پلکاں تے دیکھیا نام محمد لکھیا ہوئے
ہویا میں درختاں دیاں شاخاں تے لکھیا محمد دیکھیا میں اپنی خواب دے اندر تکیا تامی محمد ویکھیا بیٹی میں دا نام محمد رکھنا ہے میاں محمد کیڑی ہستی نو کہندے نے کہ جڑا کائنات دے اندر آندا جائے گا کملی والے دے گیت گاندا جائے گا کائنات مک سکتی ہے پر میرے آقا دی شان نہیں مک سکتی اے ساریاں دائیاں مائیاں ہن کھڑیاں نے نکڑے آمنہ یا اللہ جڑے سبحان اللہ ہولی آکھا نا انہوں نے لنگر ٹھنڈا ہی ملے اینی کھیر نالوں مٹھی تقریر کر رہے ہیں تو پھر بھی یار جسے سبحان اللہ نہیں کہا کڑے آمنہ اے صدقے جاوائے دا ابا کی کر جائے ذرا غور کرنا اماں فرماندیاں نے بچہ تے حسین ہے نازنین ہے دین ہے محجبین ہے پر میرا بیٹا علم یجد کا یتیمن فآوا بچہ میرا یتیم ہے باپ سرتے کوئی نہیں ابا کوئی نہیں دائیاں نے آکھا اچھا ابا کوئی نہیں پھر ایتھوں کڑے سانوں کی لبنا ہے روایات دے اندر آندہ ہے ایک ایک دائی کر کے نا ساریاں مڑ گئیاں ساریاں ٹر گئیاں دفان ہو گئیاں تے جدو ساریاں دائیاں مڑ گئیاں نا تے اماں دیاں اکھاں چ آنسو آ گئے دل تڑکیا مولا اینا سونا حسین لال دیتا ہی تے کسے دائی نے سینے نہیں لایا کسے نے چکیا نہیں عرشاں تو ڈریکٹ آواز آندھی آمینہ تو پریشان نہ ہو جس باپ دی پشت وچوں آنا سی میں عبداللہ دا انتخاب کیتا کس ماں دی گود ہی چاہے گا آمینہ میں تیرا انتخاب کیتا دادا کیڑا بنے گا میں عبدالمطلب دا انتخاب کیتا میں قبیلے دا انتخاب کیتا میں شہر دا انتخاب کیتا تے میں کملی والے نو ایمیں دائی دے دنی آ رہی ہے او دیوانی مستانی میں جنہوں حلیمہ کہیں گے آ رہی ہے اے تھوڑی دیر تو بعد اماں حلیمہ آئیاں میں صدقے جاواں قربان جاواں مدینے دے تاجدار دے دروازے تے اماں حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ چل دیاں جدو تشریف لے کے آئیاں تے روایات دے اندر آندہ آ کے دروازہ کھٹکھٹایا اماں فرماندیاں نے من دکل باب کون ہے میرے دروازے تے آن والی آمینہ تینو لکھ لکھ مبارکہ ہون میں سنے تیرے گھر بدر منیر آیا تیرے گھر دے اندر بچہ بڑا حسین آیا تیرے بیڑے دے اندر بچہ نازنین آیا تیرے گھر دے اندر بچہ دل نشین آیا آمینہ دروازہ کھولنا اماں فرماندیاں نے توبہ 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 میں دروازہ نہیں کھولنا حلیمہ مڑ جا تیرے دیاں کے بھی 300 دائیاں مائیاں آئیاں تے میرا دل توڑ کے چلیاں گئیاں میریاں اکھیاں چانسو دے کے گئیاں اماں حلیمہ سعدیہ سب کو رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے آمینہ میں آپ نہیں آئی منو عرشان دے مالک نے کلے آئے میں آپ اپنی مرضی نال نہیں آئی آمینہ دروازہ کھول میں خالی نہیں مڑنا اماں نے دروازہ کھولیا توجہ کرنا اہلوں و سہلوں و مرحبا یہ دوسرے انداز چاکا تے اماں نے آکھیا ہونا جی آیا نو یہ تیسرے انداز چاکا تے آکھیا ہونا خوش آمدید ادھروں اماں حلیمہ سعدیہ پہنچیاں سبحان اللہ ادھروں اللہ پاک نے ڈائریکٹ نا کملی والے نو ٹیلی فون کر دیتا سونیا ماں آ رہی ہے تے استقبال کری ماں بلاوے تے بولی ہساوے تے ہسی کھڈاوے تے کھیڈی یہ تینو چکن دا اشارہ کرے نا ماں لفظ ماں چ کنا اللہ نے پیار تے محبت رکھی جدوں لئیے نا محمد تے لب اودوں بھی مل جاندے تے جدوں کہیے ماں کہو ذرا ماں جنتاں والی چھاں آئے ہائے
ادوں بھی لفظ بولدیاں ہونٹ مل جاندے نے. فرمایا جدو ماں آئے نا کملی والیا تے استقبال کری مولا استقبال کراں. فرمایا ہاں ہاں تاکہ 1400 سال تو بعد آن والی تیری امت دے نوجواناں نو پتہ لگ جائے کہ ماں باپ جدو بوئے تے آ جان تے ماں باپ دی نافرمانی نہیں کرنی, تکے نہیں دینے, انہاں نو گالاں نہیں کڈنیاں, انہاں دا استقبال کیویں کرنا ہے. اما حلیمہ سعدیہ نے چھوٹے چھوٹے قدم حویلی چکے. آمنہ لال کتھے؟ فرمایا او نکر پنگوڑا ہے او دے وچ میرا لال پیا ہے. صدقے جاواں. اما حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندی نے میں لوگوں پنگوڑے وال ویکھیا کہ پنگوڑے دے کول کوئی نہیں تے پنگوڑا آپے ہی. آمنہ کی گل ہے حلیمہ میں صدقے جاواں پنگوڑے دے کول کوئی نہیں تے اے بچے نو پنگوڑا اے چولہا کون چلا رہا ہے؟ فرمایا وچ پین والا جانے یا ہلان والا جانے. ایتھے تے میں بڑے بڑے معجزے دیکھے. آسمان دا چند ٹوٹ کے میرے قدماں دے بوسے لئے, سورج میرے گھر وچ آئے, جس گلی چو میں گزراں پہاڑ میں نو سلامی دے. سبحان اللہ سبحان اللہ. ادھروں جدوں اماں ٹریاں نا تے ادھروں اللہ پاک نے ٹیلی فون کر دیتا. ہن اماں حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ نے جا کے پنگوڑا روکیا تے دیکھیا سفید رنگ دی چادر اماں آمنہ نے چہرے انور تے پائی ہوئی تے وچوں نور دیاں لائٹاں انج نکل رہیاں جویں بدلاں نو چیر کے سورج دیاں شعاواں نکڑے. آمنہ اے بچے دا نام کی ہے؟ میں تے اے دا نام رکھیا ہے احمد صلی اللہ علیہ وسلم. تے دادے نے نام رکھیا ہے محمد صلی اللہ علیہ وسلم. اچھا اماں نے آواز دیتی بیٹا محمد صلی اللہ. میرے آقا نے آنکھ کھولی, میرے نبی نے آنکھ کھولی. اوہ مینوں انج لگدا ہے کہ سارے جہان نو روشن کر دیتا. میرے نبی نے آنکھ کھولی, پھلا نو کھڑنا آ گیا. میرے نبی نے آنکھ کھولی, اے سارا جہان روشن. میرے نبی نے آنکھ کھولی. اوہ میاں مینوں انج کہہ لین دے کہ جدوں نگاہ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی آنکھ نال اماں حلیمہ دی آنکھ ملی. نہیں میں اور انداز گل کرنا, یہ ایڈوانس سبحان اللہ کہو دے. مینوں انج لگدا ہے کہ جدوں اماں حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا نے کملی والے دے رخ انور دا طواف کیتا ہوئے گا تے اماں نے دیکھ کے تے زبان حال نہ لکھیا ہوئے گا کہ دل نبی دے نظارے کولو راجی دائی نہیں تے سونا تیرے جیا جاگی وچ لب دائی نہیں. میرے نبی دی زبان ساڑے واسطے قرآن کسے اور دا بیان چنگا لگی دائی نہیں. تے اماں حلیمہ نے آکھیا اے میرے لال آنا. میرے کملی والے نے پنگوڑے چو ہاتھ اٹھا کے آکھیا اماں یہ تو میرے کولے آ گئی ہیں تے میں استقبال ہاتھ چک کے کرنا. میری تے تیری اماں حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ نے ہتھاں تے چکیا. اوہ میاں ہاتھ روشن, اکھیاں نال تکیا, اکھیاں روشن, سینے دے نال لایا, سینہ روشن. تے اماں حلیمہ چوکے کہندیاں نے اے تیرے صدقے وے میری جند جان سوڑے. اماں تیری قسمت تو کروڑاں سلام کراں. اماں دی قسمت اماں نے چکیا نا تے ہن اماں لوریاں دین لگیاں نے. کہہ دیو سبحان اللہ. اے تیرے صدقے میں میری جند جان سونیا, تیرے صدقے میں میری جند جان سونیا, کرا تیرے اتو جند
कुर्बान सोने तेरे सदके वे मेरी जिंद जान सोने ते नाले अम्मा हलीमा ज़ियारतां करके कहंदियां ने अज किस्मत टोर के ले आई तेरे कोल। देखो सुभान अल्लाह कह दो। अज किस्मत टोर के ले आई तेरे कोल मेरे सोने तू मेरे नाल हस के ता बोल मेरे सोने तू मेरे नाल हस के ता बोल गैर गईया हुण अम्मा नू पहचान सोने करा तेरे उत्तों जिंद कुर्बान सोने। अम्मा हलीमा सादिया रज़ी अल्लाह तआला अन्हा कहंदियां ने चेहरा देखनिया एक चेहरा देखा चेहरे ते निगाह एक आसमान दे चंद ते निगाह ते बां देख के की कहंदियां ने हे तेरे मुखड़े नूरानी दा जवाब कोई ना ए तेरे मुखड़े नूरानी दा जवाब कोई ना तेनू तकने दी चन विच ताब कोई ना तेनू तकने दी चन विच ताब कोई ना इंज जापना आखिर ज़मान सोनिया करा तेरे उत्तों जिंद कुर्बान। अम्मा हलीमा सादिया रज़ी अल्लाह तआला अन्हा ऐ ते मेरा रुमाल है ना मैं अदा करके दिखाना कमली वाले ने इंज चुक के लोरियां दे सुभान अल्लाह कह दिया लोरियां दे रहे ने ते जदों अम्मा ने देखा ना लोरियां देंदे ते एक दीवाना मस्ताना दौड़िया गया कि कमली वाले नु अम्मा लोरियां दे रही ने ते क्यों ना होवे लोरी च मैं भी हिस्सा पा ला ते उन्हें जाके क्या अम्मा हलीमा मेरा भी हिस्सा कमली वाले दे कदमां च रख दियो ए मैं भी जरा हुजूर नू नजराना पेश करना लिया। अम्मा फरमांदी तू की लैके ते मां ने जदों देखा ना तो की लिखिया दीवाने मस्ताने ने उन्हें अपने अंदाज च लिखा है नूरी नूरी जगते हवावां जदों चलिया रहमता खुदा ने घर आमना दे गलियां नूरी नूरी जगते हवावा जदों चलिया रहमता खुदा ने घर आमना सोनी घड़ी सोना दिन सोना महीना खुशियां मनांदा पिया मक्का ते मदीना खुशियां मनांदा पिया मक्का ते मदीना हर पासे नूर दियां पईयां ने तजल्ली। मैं चनियोटों भी दौड़ाया ताड़े वालों नजराना देख कह दियो सुभान अल्लाह। दीवानियों अल्लाह मदीना जरूर दिखाएगा ये मोहब्बत नाल उच्ची कह दियो सुभान अल्लाह। मैं भी नसाया मैं कहा जा जा दौड़ के जा अम्मा की खिदमत च क्या चनियोटियां ने सिद्दीका आबाद अल्लाह कहते हैं सिद्दीक भी आबाद सिद्दीका भी आबाद जा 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 जरा चला जा ते मैं क्या सिद्दीकाबाद वालियां ने ना ए हुजूर दे कदमां च नजराना पेश किया है ते जरा साडे वालों भी हाजिरी लग जाए पहले एडवांस सुभान अल्लाह कहो। ते अम्मा ने देखा ना कि सिद्दीकाबाद वाले ने की भेजा ते लिखा है नूरी मुखड़ा ते जुल्फान कालिया और भेजो आका ते दुरूद दियां डालियां ए नूरी मुखड़ा ते जुल्फान कालिया भेजो आका ते दुरूद दियां डालियां ओ यार मेरे आका दिया महफिला सजाया कर यार मेरे आका दिया महफिला सजाया कर और दिन रात सोने से दुरूद पुछाया कर और घर रहन किया सदा खुशहाल। ये आंखों ते एक होर ये मैनू लगता चाइना चो आए ने असल इधर बाबे ने घट इधर बाबे ने देसी घ्यो खाधे हुए मक्खन मलाइया दुध पीते हुए शक्करां खादियां हुई सुभान अल्लाह कह दे उच्ची।
تے ایک نے اپنے انداز چا کیا کہ سونا آیا حبیب خدا دھرتی آباد ہوئی نہیں اے ہو جیا جگ اتے آنا اے دے ورگا نشان کس پانا سونا آیا حبیب خدا دھرتی آباد آگے شاعر نے پتہ نہیں لکھا توجہ کرنا کالیاں کالیاں زلفاں تے چہرہ پاک نورانی کالیاں کالیاں زلفاں تے چہرہ پاک نورانی سورج تو ود کے چمکے میرے آقا دی پیشانی اگلا جملہ تھوڑا جا کوڑا جائے حلوہ کھاندے ہو تے وچ بادام پائے ہوندے نا کدی کدی گری کوڑی آ جائے تو بندہ لنگا ہی رہتا ہے اے ذرا شیر تھوڑا کوڑا جائے لیکن عمل کر لو گے تو زندگی بن جائے گی یہ مائنڈ کرو گے تو سمجھ لو کوڑا اور تو داڑھی نہ کٹوا اس سنت نو اپنا اللہ دے گا تینو جزا سنا آیا حبیب خدا دھرتی آباد ہو اماں حلیمہ سعدیہ حسن دیکھیا جمال دیکھیا کمال ویکھیا ہاتھ دیکھے ہونٹ دیکھے ہر چیز ہی بے مثل تے بے مثال ہے اماں آمینہ رضی اللہ تعالیٰ نے ادھر توجہ تسی نہیں اجے تاڑی واری نہیں میرے تو بعد تاڑی واری تسی اجے خاموش نہیں جدو میں دعا کرا نہیں اس تو بعد تاڑا بیان دے گئے توجہ میرے اماں حلیمہ سعدیہ تے حضور دے حسن نو دے کے گم ہوئیاں اماں آمینہ دے نکڑے حلیمہ اماں نو کوئی پتہ نہیں آپ دے جمال نو دیکھ کے غرق ہو گیا نکڑے حلیمہ صدقے جوانی حلیمہ اماں نو آواز اچانک پہنچ ہاں آمینہ کی گل ہے صدقے جاواں تو تے میرے لال دے حسن نو دیکھ کے جمال نو کمال نو زلفاں نو مکھڑے نو اے چہرے نو ویکھ کے گم ہو گئی میرے نہ کوئی معاملہ تے طے کرنا میں جمعہ پت میرا بھی ہے تو سینے لایا پت تیرا بھی ہے تو دودھ پلانا ہے ہن میرے نال کوئی معاملہ طے کر کپڑے سونا چاندی درم و دینار اے پیسے روپیہ کنے لیں گی اماں پیار چاہ کے پگلی میری بہن کہندی ہے کی لیں گی میرا تو ایمان تے عقیدہ ہے کہ جتھے دا پیر ہونا ہے اتے پیر آ جائے گا تھلے خیر آ جائے گی تے میرا اعلان سن لے قدم قدم پہ برکتیں نفس نفس پہ رحمتیں جہاں جہاں وہ شفیع آسیاں گزر گیا جہاں نظر نہیں پڑی وہاں ہے رات آج تک وہیں سحر ہوئی جدھر سے یہ گزر گیا آمینہ مینوں کپڑے نہیں چاہی دے مینوں پیسے نہیں چاہی دے مینوں سونا چاندی اے صرف تیرا لال چاہی دے صاحب کمال چاہی دے بدر الدجا چاہی دے شمس الزہا چاہی دے نور الہدا چاہی دے توجہ کرنا اماں فرمانی اچھا لیا مینوں دے ذرا میں سینے نہ لاواں حلیمہ کڑے دا خیال کریے دا ابا کوئی بچہ میرا یتیم ہے توجہ کرنا جدوں امی نے انی گل کیتی نا عرشاں تو آواز آندی ہے آمینہ آمینہ تینوں لکھاں کروڑا مبارکہ ہون حلیمہ نے دا کی خیال کرنا ہے میرے سونے نے حلیمہ دا خیال کرنا اممہ نے پیار کیتا محبت کیتی لو جی اللہ دا نام تھا روایات جے اندر آندے باہر جدو اممہ لے کے نکلیاں باہر حارس بن عبدالعزیز اممہ حلیمہ دے گھر والے دا نام ہے دبلی پتلی ایک اونٹنی جی ایک روایت دے اندر آندے خچر تے زیادہ حدیث دے اندر جڑیاں تفسیران دے اندر اونٹنی دا ذکر ہے یہ جدوں میرے مصطفیٰ دے حسن دا جمال تے نور دیاں لائٹاں پئیاں اونٹنی اٹھ کے کھڑی ہو گئی کدی پیرے چک دی کدی دوسرا چک دی اس نے کہا ہاں ہائے نہیں حلیمہ میں صدقے جاواں کوئی بچہ مل گیا
अम्मा फरमा दिया ने सिर्फ बच्चा मैनू तो इंज लगता है नबियां दा लाड़ा। अल्लाह ने सारा कुरान दा खुलासा ही मेरी झोली विच रख दिता, सारा कुरान ही मेरी झोली च रख दिता। ते ए तुसी लवो अल्लाह दा ना, ते ए ऊंटनी नू की है ये ते इनू बन्नो ते बिठाओ इनू। जदों बिठाया ना ते हारिस कहंदा है हुण ऊंटनी नू नहीं उठनी है, बह जा जमीन ते बह जा। तेनू नहीं पता नबियां दे सरदार आए ने, साहिबे कमाल आए ने, ते ऊंटनी कंबदी कंबदी नाले बहंदी है, नाले मेरे मुस्तफा दे चेहरे वाल सुभान अल्लाह कह दियो बहंदी है भाई। ते ऊंटनी नू हारिस ने कहा बह जा आज तू जमीन पे बह जा, क़यामत दी सुबह तक मिंबरां ते तेरी हो जाएगी, बह जा। हाय हाय ये जदों कचावे दे अंदर अम्मा बह गई टेक ला के, हुण हारिस दी कंड होई ते अम्मा फरमांदियां ने ए मेरे सरताज ए जरा तुसी लाल नू अपनी झोली च रखो ना, ते ए नन्ने नन्ने हत्थां च ए मुहारां नू फड़ाओ। लोगो जदों नन्ने नन्ने हत्थां दा करंट मुहार च गया, ऊंटनी ने कहा आसमान अल मुंह चुक के मौला ये आंखें ते वल्लैल दियां जुल्फां वाले दे सदके मैं भी बोला। आवाज आंदी है तू ते जानदार है, ये ते मेरा मुस्तफा इन्नी अजमत आला है, एदे हत्थां च गूंगे पत्थर आणगे, वो भी बोलणगे, गूंगे दरखत बोलणगे, पहाड़ बोलणगे, गलियां बोलणगियां, बाजार बोलणगे, ते हां तू भी बोल। ऊंटनी ने आख्या खबरदार हलीमा हारिस हुण मैनू छपका ना मारी, मैनू अड्डियां ना मारी, क्यों कि अगे मैं तुहाडी सवारी सी, तुसी मेरे सवार, ते मैं हुण कमली वाले दी सवारी हां, ते कमली वाला मेरा शाह सवार है। हुण मेरा ऐलान सुन लो, जिथे तुहाडी निगाह दी इंतहा होएगी मेरे कदम दी इब्तिदा होएगी। जदों ऊंटनी नू इंज कीता ना, ऊंटनी उठी ते चल पई। ए मेरे सोने दी सवारी हुण रवायात दे अंदर आंदे सब तो बाद ए मेरे नबी दी सवारी उठ के टुर पई, ते पहले टुरियां होइयां दाइयां माइयां बच्चियां नू लैके जा रहियां ते अपनी अपनी सवारी नू अपने अंदाज नाल चला रहियां। ए सारियां तो बाद ए जदों कमली वाले दी सवारी टुर पई, कह जरा सुभान अल्लाह, ते सारियां ने देखिया नी पिछों किसे सवारी दी आवाज आ रही है, नी कुड़े पीछे कौन सी कहन लगियां पीछे ते हलीमा दाई, ओदी ते सवारी टुर नहीं सकदी, उठ नहीं सकदी, बीमार ते लाचार। रवायात के अंदर आंदा इन्नी देर हुई ते अम्मा हलीमा दी सवारी करीब आ गई। जदों करीब आई तो सारियां ने हाथ फड़े ते रस्ता रोकिया ते रोड ब्लॉक कर लिया, ते सारियां अम्मा हलीमा वेख के कहंदियां हाँ हाय नी कुड़े ते हलीमा नी, हलीमा रोक, हलीमा रोकी। ते जुबाने हाल नाल कहन लगियां सानू दस नी हलीमा माई नी किथों तेरे भाग जाग पे, सानू दस नी हलीमा माई नी किथों तेरे भाग जाग पे, तेरी गुरबत नू जाने खुदाई नी किथों तेरे भाग जाग पे, सानू दस नी हलीमा माई नी किथों तेरे भाग जाग पे। ते नाले जुबाने हाल नाल कहन लगियां नी क्यों इन्नी तेज डाची नू दौड़ाई जानी, क्यों इन्नी तेज डाची नू दौड़ाई जानी है, केड़ी दुनिया दी दौलत कमाई जानी है, क्यों इन्नी तेज डाची नू दौड़ाई जानी है। कि अम्मा हलीमा सादिया रजी अल्लाह तआला अन्हा वाल मुंह करके कहन लगियां नी जिन्नू तुसां ने सी चाया मैं तां चाही जानी। उन्हें कहा हाय नी हलीमा ओही बच्चा है, फरमाया बिल्कुल ओही है। सारियां कहन लगियां नी हलीमा ते लुट के ले गई, इंज लगदा खुदा दी नी जिन्नू तुसां छड्डे आईयां सी यतीम जान के, मैं ते ओनू सीने लाया है अमीन जान के। मेरे मौलवी हज़रात
اے جنوں تساں چھڈ آئیاں سی یتیم جان کے میں تے اونوں سینے لایا ہے امین جان کے ساری دنیا دی دولت کمائی جانی ہے کیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانی ہے اے ساریاں جاریاں تے نالے کہندیاں نی ذرا ٹھہر جانی مکھڑا دکھائی جائی نہیں ساڑی ستی تقدیر نو جگائی جائی نہیں ساڑی ستی تقدیر نو جگائی جائی نہیں اما حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نہیں نکڑے یہ تسی بڑیاں منتاں تے ترلے کر دیا ہوں تے میرے پیچھے پیچھے آ جاؤ ساریاں نے ایدہ حلیمہ ایدیاں ظلفاں تے صدقے اے شانہ والے دے صدقے اے ذرا دیدار تے کرا دے اماں فرمانیاں توبہ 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 میں تڑیاں پیڑیاں نظرہ ان پین نہیں دینے پیشانٹ جو ناز آ گیا نا پاگ لگ گئے نا پیشانٹ جو رستہ چھڑ جو میں تڑیاں پیڑیاں نگاواں اپنے بچے دے چہرے انور تے پین نہیں دینے تے نہ دودھ پلانا پچھاڑ جو ہاں یہ تسی میریاں بڑیاں منتاں تے ترلے کر دیوں میرے پیچھے آ جاؤ میری حویلی چاہ جاؤ میں چو کے بکریاں دا دودھ بھی پیاواں گی رجا کے دیدار بھی کر چنی اٹھا لیا ذرا توجہ کر اے میرا اپنا انداز اے کوئی جاری ہے سزوکی کار تھا کوئی کرلٹس تھے کوئی کرولا تھے کوئی ہونڈا تھے میں نو انج لگتا ہے میرے مصطفیٰ دی پیچھو بی ایم ڈبلیو آ گئی کہتے ذرا سبحان اللہ اے جدوں گئی نا تے انج اشارہ کیتا دیکھ دیں سواری او ساریاں کہنا چلو نہیں چلو چھیتی کرو جلدی کرو اے چل دیاں سواریاں ساریاں ٹور پہیاں تے اما آمینہ دی سواری بھی ٹور پہی اے چل دیاں اما دی حویلی قریب آ گئی گھر قریب آ گیا تے حارس نے کہا کہ حلیمہ اے تمہیں مہار پھڑتے میں بھی پھڑا دونوں زور لا کے روکیے بڑی تیز رفتاری نال اے سواری جا رہی تے سواری نو روک تے سواری دیاں بریکاں لگ گئی جدوں سواری رک گئی تے اماں نے سواری تھلے بٹھائی تے جدوں حویلی دے قریب گئی نا گھر وچ ایک بیٹی سی جدا نام سی اما شیمہ کہہ دیو سبحان اللہ میں نو انج لگتا ہے تاڑے تے نا مسلط میں نو کر دیتا بن کے بٹھایا سبحان اللہ کہہ دیو دیہاتی ماحول سی سارے دیہاتی ہیں نا توجہ اما حلیمہ سعدیہ نے جدو لال لایا ہویا اپنے نال تے حویلی علموں کر کے کیا نکڑے شیمہ جی اممہ جی فرمایا بیٹی ویکھ میں تیرے لئے کی آندہ کوئی ماں آوے بیٹی لئے سوٹ لے کے آئے کوئی ماں آوے بیٹی لئے صوفہ لے کے آئے کوئی ماں آوے بیٹی لئے فرج لے کے آئے کوئی ماں آوے بیٹی لئے سونا تے چاندی لے کے آئے بیٹی میں تیرا ویر آندہ ہے بدر منیر آندہ ہے سارے نبیاں دا آخیر آندہ اممہ شیمہ چھوٹے چھوٹے قدمہ میں صدقے جاؤں میں قربان جاؤں میں صدقے جاؤں جدو دیکھیا میرے سونے نو کہ ظلف دے اندر اللہ نے واللیل دے کنڈل پائے ہوئے چہرہ اللہ نے کیا ہے چہرہ میرے مصطفیٰ دا انجے جی میں وضوحا ہونٹ یوہا سینہ علم نشرہ تے مجمع میرا ستا پیا توجہ اما شیمہ نے نا پڑھیا بسم اللہ کرا صدقے جاواں تے اما شیمہ نے چوکے نا ہن اما شیمہ کی کہندیاں نے توجہ کرنا ذرا ایڈوانس سبحان اللہ کہو آیا نبیاں دا سردار صدقے جاواں میں صدقے جاواں میں مائی آمن دا من ٹھار صدقے جاواں میں صدقے جاواں میں یہ دسو کہ اما شیمہ نو ایک نہیں سکھایا دینے چکنے پایا دلہ چ وسن والا کون اولاد دین والا کون
بیٹے دین والا کون؟ بیٹیاں دین والا کون؟ سانو پیدا کرنے والا کون؟ رزق دین والا کون؟ تے اماں شیمہ چوک کے چہرہ بڑا سونا ہے، چہرہ دیکھ کے اماں نے پتہ کیا کہ چہرے دیا قسم قرآن پہ چاندہ ہے واللیل زلفاں نو جدوں لہراندا ہے، واللیل زلفاں نو جدوں لہراندا ہے، چھپ جان دے چند تے تارے صدقے جاواں میں، صدقے جاواں میں، مئی آمن دا من ٹھا۔ اماں حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائے ہاں ہائے نہیں کڑے میں تے آکھیا سی میں ہی دیوانی ہوئی تے تو ہی دیوانی، میں کہ اماں اے تے تیری تھی ہے، قیامت تک آن والی امت بھی میرے مصطفیٰ دی دیوانی ہو جائے، میرے نبی دی شان سنن والے بھی دیوانے ہونگے۔ تے اماں فرمانے ہیں کڑے اے بچے نے بھی جے دودھ پانی شربت نہیں پیتا تے تیرا والد تیرا باپ بھی سفر کو تو کیا کوئی دودھ پانی دا انتظام کر۔ اماں شیمہ بڑے پیار لگا اماں جی کہاری چ بکریاں کوئی نہیں، ویر چران گیا ہے جنگل، شام تک ٹھہرو جدوں آ جائے گا پھر چو چو کے رجا رجا کے دودھ پیاواں گے۔ امی فرماندے ہیں کہاری چ بکری کوئی نہیں، اماں جی او ایک کوئی بکری او کھڈے بنی، امی کہندی او کھول کے لایا اج پھر دے پاک جاگ پے نے۔ اماں شیمہ رضی اللہ تعالیٰ چھوٹے چھوٹے قدماں نو جدو ٹریاں بکری کو گئی نہیں بکری ہے دودھ دے گی، بکری نے سر مار دیتا اٹھ اٹھنی میرا ویر آیا ہے۔ تو یہ میں اسی انداز کرا نا کہ جس طرح دیہات دے اندر حویلی چ ماجھ یا گاں یا بکری اماں شیمہ نے انج کیتا ہوئے گا سبحان اللہ کہو یار، حسن نالو سبحان اللہ کہیے تو جنت درخت لگ جائے گا۔ اٹھنی اٹھایا بکری نو دڑام بکری پھر دیکھ پئی انہیں کہا اٹھ اے تے ڈگیاں نو اٹھان آیا ہے، چل تکا تکا لا کے بکری نو نا اماں حلیمہ دے قدماں چ اماں شیمہ بکری لے آئی تے میرے نبی دا ہاتھ اماں حلیمہ نے پھڑیا بکری تے پھیریا، میرے سونے دا ہاتھ جدو بکری تے پھیریا بکری نے اپنا آپ چھنڈیا، بیماری مک گئی، شفا آ گئی۔ ہن بکری اپنا پیر چھنڈ دیے، کدی سجا پیر مار دیے کدی کھبا تے آسمان ال منہ چوک کے کیا مولا یہ آنکھیں تے واللیل دیاں زلفاں والے دے صدقے میں بھی بولا، آواز آندی ہے تو بھی جاندار ہے، میں اپنے سونے دے صدقے تینوں بھی اجازت دینا بول۔ بکری نے کہا حلیمہ شیمہ خبردار اگے تاڑے جننے بھی سن کام وہ تسی اپنی مرضی نال کر دیا سو، ہن میرا اعلان سن لو لے او جنہیں پانڈے شانڈے لینے تاڑے برتن تے موک سکتے میرے تھنا چو ہن دودھ نہیں موک سکتے۔ اماں شیمہ حیران، اماں حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ حیران، ہاں ہائی نہیں کوڑے بکری بھی اج بولن نہ گئی ہے، آواز آندھی ہے میرے مصطفیٰ دی آمد دا صدقہ ہے، اے میرے نبی دا موز ہے، لیا نہیں کوڑے برتن ایک چھوٹی جی گڑوی سی لے کے اماں نے پڑھیا بے بسم اللہ تے اسم اللہ دا تے اے بھی لینا باری تے جاگ بنا تُتے جم دے نہ باہو تے بھویں لال ہون کڑ کے اماں حلیمہ بیٹھ گئے، اماں شیمہ ایک چھوٹی جی گڑوی لے کے اماں نے دودھ جو ہے گڑوی دودھ نال اماں فرما دیا ہور کڑیے برتن لیا ایک گھر وچ کروا سی لوٹا لوٹا چوکے لے آندا اماں نے لوٹے چ بھی دودھ چویا لوٹا بھی دودھ نال پر گیا میں کہا واہ اماں تیریاں شاناں واہ اماں ساڈیاں قسمتاں اج میری اماں حلیمہ نے لوٹے چ دودھ چویا 1400 سال تو بعد لوٹا تبلیغیاں دے کام آ جائے گا
ہر پاسے رائیونڈ لوٹا ہی لوٹا ہاتھ وچ سوٹا اتے لوٹا کہہ دیو سبحان اللہ کہہ دیو سبحان اللہ لوٹا بھی بھر گیا تے کڑے برتن ہور لیا اماں جی گھر دے اندر کوئی برتن پانڈا شانڈا اور تے کوئی نہیں اماں حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے ماسی کوانٹر کو مانگ رہا اماں شیمہ دوڑ کے گئیاں جا کے گیا ماسی کوئی پانڈا شانڈا ہوئے تے دے سی بکری چوڑی ماسی ایک بالٹی لے کے آ رہی ہاں ہے نہیں کڑے تاڑے گھر پانڈا شانڈا کوئی نہیں جنہیں ہے سن ہوتے سارے ہی بھر گئے ہاں نہیں بکری یہ فارم دی گاہیں دودھ ہی نہیں پیا مقدہ ہن اماں کی گاہیں سیمہ فرماندیاں نے توجہ کرنا میرا تصور میں آکھیا اماں جیدے صدقے اللہ نے جانورانو دودھ دیتا ہو دودھ والا ہی آ گیا اے جیدے صدقے بہاراں آئیاں اے جو برتن بھر گئے ایمان سینیاں وہ پچھوں جڑیاں دائیاں مائیاں سن وہ بھی اپڑ گئیاں انہوں نے ویکھیا حلیمہ دا گھر روشن برتن روشن جانور روشن بکریاں روشن اونٹنیاں اے مجمع سارا کہہ دیو روشن تے ساریاں دائیاں آکے کہنے لگے نہیں حلیمہ صدقے جائیے یہ تو آنکھیں تے اسی اپنیاں بکریاں تیریاں بکریاں چھاڑ دیئے فرمایا چھاڑ دیو آج میں بڑی خوش ہوں میرا لال آیا ہے صاحب کمال آیا ہے چھڑ دیو اونٹنیاں چھڑ دیو ساریاں نے جدو اپنیاں بکریاں تے اونٹنیاں چھڑ دیاں ہن ساریاں نہ کٹھیاں ہو کے آئیاں اماں حلیمہ دے دروازے تے ساریاں مل کے کی کہنیاں حلیمہ مینوں نال رکھے میں ختم کرنے لگا اچھی کہہ دے سبحان اللہ حلیمہ مینوں نال رکھ لے حلیمہ مینوں نال رکھ لے نال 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 رکھ لے حلیمہ مینوں نال رکھ لے چلہ تیرا نی اماں چلہ تیرا نی اماں چلہ تیرا بالانگی روٹیاں پکاوانگی نس کے بازاروں تیرا سودا بھی لے آوانگی نس کے بازاروں تیرا سودا بھی لے آوانگی تیرا لپانگی اماں تیرا لپانگی ککھاں والا ٹھارا حلیمہ مینوں نال رکھ لے حلیمہ مینوں نال رکھ لے جتھے جتھے نی اماں جتھے جتھے کلیں گی میں اوتھے جاوانگی نس کے بازاروں تیرا سودا بھی لے آوانگی کیوں کہ سانوں مل جائے اماں سانوں مل جائے بخشش دا سہارا حلیمہ میں ہاتھ چوک کے کہہ دیو تاکہ پتہ لگے حضور نال سانوں ہی پیار انج کر کے راو حلیمہ مینوں نال رکھ لے حلیمہ مینوں نال رکھ لے نال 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 رکھ لے حلیمہ مینوں نال رکھ سینے ایمان نال پڑھے دل خوش ہویا سبحان اللہ برتن سارے دودھ نال پار گئے اماں نے سارے دی دعوت کیتی لنگر کھاؤ راج راج کے دودھ پیو راج راج کے میرے سونے دی آمد دے صدقے اللہ نے اماں حلیمہ دی گود بھی روشن کر دیتی گھر بھی روشن کر دیتا جانور بھی روشن کر دیتے تے جنہ دی نسبت کملی والے نال ہوئی وہ دیوانے بھی روشن ہو گئے کہ محمد سے وفات نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں وآخر دعوانا ہاں جی کہندے نے میاں صاحب ادھر بھی میاں صاحب اے بھی میاں صاحب باغ بہارا تے گلزارا تے بن یارا کسے کاری
جان ہزاراں تے میں شکر کراں لکھ واری تے سفنے اندر میرا سونا ملیا تے میں گل وچ پایا باوا تے ڈر دی ماری میں پلک نہ کھولا تے کتے پھر وچھڑے نہ جا اللہ سب کا آنا مل کے بیٹھے ہاں جی اے فرمیشن پروگرام الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللہ سارے میں رہ جائیں کہ پھر اوتھے جا کے کھانا طواف کر دیا تے کھجورا زمزم پی پی تے لانا ڈکے تے کلے آنا جانا ہے میرے کاری طاہر رشید صاحب نو نال لے کے جانا کیونکہ ساڈے امام پاک نے انہاں دے نال جانا ساڈا پتہ کی حال ہے اپنے لیے سوٹ لینا ہوئے تے 2300 دا تے یہ امام صاحب نے لینا اوے پترا 400 والا ٹویل دا لے امام بری پھر دیکھو تو اللہ تعالیٰ لے جائے مکے تسی مکے دے امام دے جا کے کتے کپڑے ویکھو نا اونا دی ساجت آج اونا دی اگے پیچھے گھڑیاں جنہاں نے امام دی قدر کی تھی اپنے خطیب دی قدر کی تھی اللہ دی قسم کھا کے کہنا اللہ نے دنیا آخرت اونا دی قدر کی تھی اے تسی سمجھ دیو کہ اسی اپنے امام تے خرچ کرنے بس ایویں نا فرمایا جن نے امام تے خطیب تے مؤذن تے نعت خوان تے مال خرچ کیتا میرے آقا نے فرمایا انج یہ جی میرے تے خرچ کہ اللہ پاک سانو سارے نو عمل کرن دی توفیق عطا فرمائے واخر دعوانا